کچھ کھٹے نے اللہ ذل جلال دی تقسیم ہے کوئی شک نہیں ہے دے اندر انبیاء علیہ السلام دی اکثریت جناب اسحاق علیہ السلام دی نسل چو لڑی بھی چوئے حضرت اسماعیل دی لڑی چو کوئی نبی نہیں ایک کوئی کنے نے حضرت اسماعیل علیہ السلام دی نسل چو کوئی نبی نہیں ایک کوئی ہے پر ہے سارے اندہ سردار حضرت اسحاق حضرت ابراہیم علیہ السلام دے دو بیٹے نے حضرت اسحاق علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام اسحاق علیہ السلام دی نسل چو درجنوں نہیں سینکڑوں اللہ نے نبی پیدا فرمائے نے حضرت اسماعیل دی لڑی چو نسل چو ایک نبی ہے جڑا سارے اندہ سردار کون محمد صلی اللہ علیہ وسلم میں دنیا دے اندر بھی اللہ نے عزتاں عظمتاں نال مالا مال فرمایا اور کل قیامت دے دن اللہ دے دربار خوبی بھی صرف نبی پاک علیہ السلام دیئے اور کسے نبی دے ہی سیچ نہیں آئے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا آسمان دا سورج سوانے زیتے ہوئے گا زمین تانبے دی بن چکی ہے لوگ پریشان پریشان نظر آ رہے ہیں قبر آئے نے ہائے مت ماری گی جنوہانے آنا تسی اندازہ کرو کروڑا میل دے فاصلے تے آج سورج ہے تے 50-55 تک جدو درجہ حرارت پہنچ دیا لوگ بے ہوش ہو کے ڈگن لگ پہندے نے تے جدن ایک ہوئی سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا ادن کیفیت کی ہوئے گی آمین آندے لال علیہ السلام فرمان دینے قیامت دا دن ہوئے گا لوگ پریشان پریشان جناب آدم علیہ السلام ول گیا تسی ساڑھے ابا جیو وڈے ہو ساڑھے باپ ہو ساڑھے آؤ رب دے دربار چ ساڑھی سفارش کرو جناب آدم فرمان گے باپ تو اڈا ضرور بچے میرے ضرور جے پر آج اللہ دے دربار چ میں تو اڈے کم نہیں آ سکتا تسی جناب نو وال چلے جاؤ 950 سال اللہ دی توحید دا اعلان فرمایا جناب نو سفارش کرن گے جناب نو کو لون گے اے بھی جواب دے دیں گے تسی جناب خلیل اللہ وال چلے جاؤ اونا اللہ دی رضا دی خاطر آگ وچ چھالا ماریاں نے او تو آڈی سفارش کرنگے جناب خلیل اللہ بھی انکار فرما دیں گے تسی جناب موسیٰ علیہ السلام وال چلے جاؤ اللہ نے اونا نا ڈائریکٹ آسمانہ تو عرشاں تو زمین تے گفتگو فرمائیے عظمت شان بڑھائے جناب موسیٰ وال چلے گیا ادھروں بھی جواب مل گیا جناب عیسیٰ وال چلے جاؤ جناب عیسیٰ علیہ السلام فرمان دینے اے میں پھر دیو لامبے چامبے آج تھے کام آنا تے محمد کریم نہیں آنا ہے آج کام آنا تے محمد مصطفیٰ نے آنا ادھر چلے جاؤ صلی اللہ علیہ وسلم سیانے آندے نے یاری اوتھے لاؤ جیڑا توڑ نبائے یاری اوتھے لاؤ جیڑا توڑ نبائے اور اساں اس ہستی نال یاری لائیے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم آنگے میرے مصطفیٰ وال حضرت آدم خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ روح اللہ علیہ السلام حضرت کوئی بھی نہیں ساڑھنا ٹولیا تے آؤ تسی رب دے دربار ساڑھی سفارش کر دے ہو بلکہ میں اس طرح کہا کرنا آگے آکھن گے آدم نے صفیح اللہ نوح نے نجیح اللہ ابراہیم نے خلیل اللہ اسماعیل نے ذبیح اللہ موسیٰ نے کلیم اللہ عیسیٰ نے روح اللہ علیہ السلام سونے ہو کوئی بھی ساڑھے نال نہیں جے ٹوریا تسی چلو تسی جے حبیب اللہ حضور تسی حبیب اللہ آؤ
اللہ دے دربار تے ساڈی سفارش کر دیو۔ آقا فرماندے نے میں نال ٹر پواں گا، میں رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا تے پیارے آقا فرماندے نے لمبا سجدہ کراں گا۔ اس سجدے دے اندر میں اللہ دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں جیڑیاں بیان کرنیاں نے اودوں ہی اللہ مینوں یاد کروائے گا، میں اپنے مالک دیاں تعریفاں کرانگا۔ اے لمبے سجدے دے بعد بالآخر اللہ ذوالجلال فرمانگے ارفع راسک، ارفع راسک، محبوب اپنا سر مبارک اٹھاؤ، تسی مانگ دے جاؤ تے میں مندا جاواں گا، تسی مانگ دے جاؤ میں مندا جاواں گا۔ تے منظر بتا دے کیویں دا ہونا ہے؟ رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے، سار سجدے چوں چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے، سار سجدے چوں چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے۔ میرے آقا اپنا سر مبارک اٹھان گے تے آکھن گے کی اے امت میری بخشو مولا، دعا کرو اللہ محبوب دی شفاعت نصیب فرما دے، اوے آمین تے کہہ دے او اللہ سارے انو نبی پاک دی شفاعت نصیب فرما دے۔ امت میری بخشو مولا، اگلی گل میں تاں کرنی ہے، امت میری بخشو مولا، اگلی گل میں تاں کرنی ہے۔ تے اللہ ذوالجلال فرمان کے محبوب پریشان نہ ہو، جنہ اطاعت کیتی تیری، جنہ اطاعت کیتی میری، میں جنت آج او دے نہ کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے۔ یعنی پیارے پیغمبر علیہ السلام دنیا دے اندر بھی اللہ نے ساری کائنات دے انسان چوں افضل تے اشرف تے اعلیٰ بنایا، عظمت شان دی پگ اللہ نے میرے مصطفیٰ دے سر پاک تے رکھی، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عزت عظمت وقار شان اس پگ نو اللہ نے رکھنا ہے تے محمد مصطفیٰ دے سر پاک تے رکھنا ہے۔ اللہ ایسے عظیم نبی دا سانو سارے انو سچا تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑے تمام بیمارانوں شفاء کامل نصیب فرما، تانگ دستاں دیاں تانگ دستیاں دور فرما، مولا بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولاداں
سانجاں نو اپنے دین دے خادم بنا اللہ جو صدا دے دکھی بیمار لاچار ہسپتالاں چ تڑپ رہنے مولا انہاں ساریاں نو شفائے عاجلہ نصیب فرما یا رب العالمین اس مرکز اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھرانو آباد فرما یا رب العالمین فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما میرے مولا اس سارے پنڈ تے اپنیاں رحمتاں دا نزول فرما ساڑا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا اللہ میرے ملک دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما اللہ میرے ملک دے دشمنہ ویریاں دے منصوبیانو خاک اندر ملا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.